زبان خاموش نہ رہ سپنی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سارے دوست ایک باری اپنی زبانہ ذات مصطفیٰ تے درود و سلام دے نال محتر فرماؤ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین۔ انشاءاللہ ایمان تازہ ہوئے گا جی گلاں سماعت وچوں گزریاں ہونتے پھر میں کچھ کہہ نہیں سکتا، اگر پہلی مرتبہ اتفاق کی تو پھر سبحان اللہ والی داد میری بندی ہے۔ بڑی توجہ دے نال سماعت کرو گے انشاءاللہ ایمان تازہ ہوئے گا۔ اس سے تسلسل جو میں آگے لے کے چلنا چاہنا، گرامی قدر حضرات بڑی توجہ، مکہ المکرمہ تو 80 میل فاصلے تے ایک وادی ہے جس وادی نو وادی طائف کیا جاتا ہے۔ توجہ ہے جناب؟ میں بس تھوڑا جو ہے میں گراؤنڈ بنا کے میں بڑی تیزی دے نال بات نو آگے چلانا۔ 80 میل فاصلے تے وادی ہے جس وادی نو وادی طائف کیا جاتا ہے۔ وادی طائف کے اندر ایک بہت بڑا تاجر ہے جس کا نام ہے عروہ بن مسعود۔ عروہ بن مسعود کے دو بیٹے نے، ایک کا نام ہے ابو مرہ، ایک کا نام ہے ابو عبیدہ۔ ادھر مکہ دی دھرتی تے ابو سفیان نو اللہ نے دو بیٹیاں عطا فرمائیاں، ایک کا نام ہے ام حبیبہ جڑی میرے نبی دے نکاح وچ آئی، ایک کا نام ہے میمونہ جڑی عروہ بن مسعود دے چھوٹے بیٹے ابو مرہ دے نکاح وچ آئی۔ بڑی توجہ گرامی قدر حضرات، جس ویلے نکاح ہو گیا، شادیاں ہو گئیاں، ایک مومنہ دی ماں بنی، ایک عروہ بن مسعود دی نو بنی۔ عظمت اسے گھر دی بیان کرن لگا جس گھر دی عظمت فدا حسین عاجز بیان پہ کرتا سی۔ شادیاں ہو گئیاں، چند مہینے گزرے تے میمونہ جڑی عروہ بن مسعود دی نو ہے نا، انہیں اپنی بہن والے ایک خط لکھیا۔ انہیں لکھیا، بہن میں بہت بڑے خاندان دے اندر ہاں، گھر دے اندر نوکر چاکر کم کرن والے نے، میں تے کدے چار پائی تو اٹھ کے اپنے ہاتھ نال روٹی نہیں اٹھا کے کھاتی، نوکر چاکر میرے گھر کم کر دے نہیں، میں بڑی خوشحال ہاں۔ ایک لائن وچ یہ لکھیا کہ میں بڑی خوشحال ہاں، میرے گھر وچ نوکر چاکر کم کرن والے نے، تیری وجہ تو پریشان ہاں کہ تم پتہ نہیں مکے قریشیاں دے گھر کے سال چی۔ بہن بہن خط لکھ دی پئی حالات دریافت کرنے واسطے۔ دوسری لائن میں لکھیا کہ میں ایک تاجر دی بیوی ہاں، مختصر کراں ایک خط لے کے قاصد مکے پہنچیا۔ ام حبیبہ پاک دے دروازے تے دستک دتی، ام المومنین نے پوچھیا کون؟ جواب آیا میں تھوڑی ہمشیرہ دا قاصد آیا خط لے کے۔ ام حبیبہ پاک نے خط پڑھیا، توجہ کرنا، خط پڑھیا کہ میں بہت بڑے تاجر دی بیوی ہاں، میرے گھر ایک نوکر چاکر کم کرن والے نہیں، میں کدے چار پائی تو اٹھ کے اپنے ہاتھ نال روٹی اٹھا کے نہیں کھاتی، گھر وچ نوکر چاکر تے لونڈیاں کم کر دیاں نے، تیری وجہ تو پریشان ہاں کہ تم مکے قریشیاں دے گھر دے اندر کس حال وچ ہے، تے نالے میں بہت بڑے تاجر دی بیوی ہاں۔ یہ دو لینا جدوں میرے نبی دی گھر والی نے پڑھیاں نا، مومنہ دی ماں نے پڑھیاں نا، اس سے خط دی بیک سائڈ تے پہلی سطر دا جواب دیتا۔ مزہ لینا ہے جب توجہ کرنا، ایمان تازہ ہویا تے پھر سبحان اللہ بڑھ دی یہ کہنا، پہلی لائن دا جواب لکھیا، بہن میری وجہ تو پریشان ہونے دی ضرورت نہیں، تیرے گھر وچ نے فرشی نوکر، میرے گھر وچ نے عرشی نوکر۔ سبحان اللہ، تو بہت بڑے تاجر دے گھر وچ تیرے گھر نے فرشی نوکر، میرے گھر نے عرشی نوکر، کدے جبریل آ رہے ہیں، کدے میکائیل آ رہے ہیں، کدے اسرافیل آ رہے ہیں، میرے گھر نے عرشی نوکر۔ تو لکھیا میں تاجر دی بیویاں، بہن جے تو تاجر دی بیویاں تے میں نبیاں دے امام دی بیویاں۔ اختصار کرا یہ سوال و جواب ہو گئے۔ ایک سال کے بعد اللہ نے میمونہ نو بیٹی عطا فرمائی۔ انتہائی اختصار دے نال عرض کر رہے ہیں، شارٹ کر رہے ہیں، اللہ نے میمونہ نو بیٹی دیتی۔ میمونہ نے شوہر ابو مرہ وال پیغام بھیجیا، کھیتاں وچ کم پیا کر دے، نوکرانی نو بھیجیا جا میرے سرتاج نو مبارک دے کے آ، اللہ دی رحمت ساڈے گھر آئی ہے، اللہ نے بیٹی عطا فرمائی ہے۔ ابو مرہ وال جس ویلے خبر گئی نا صاحب، ابو مرہ رو پیا۔ نوکرانی نے آ کے گھر دسیا کہ میں بیٹی دی خبر ابو مرہ نو دیتی ہے تے ابو مرہ روئے نہیں۔
شام میں جدو ابو مرہ گھر آئے تو گھر والی پوچھیا سرتاج بیٹی اللہ دی رحمت ہوندی ہے تسا بیٹی دی خبر سن کے روئے کیوں ہو؟ ابو مرہ نے جواب دیتا میمونہ میں دھی دے جمن تے نہیں رویا میں دھی دے مقدر تے رویا. جڑی بیٹیاں ہماری تشریف فرماؤ بیٹا تھوڑا پانی میں دھی دے مقدر تے رویا کہ رب دھی تا دیتی ہے پتہ نہیں رب نے ساڑی بیٹی دا مقدر کیسا بنایا ہے. گرامی قدر حضرات جناب میمونہ نے جس ویلے گل سنی نا انج کر کے ہاتھ جوڑے آکھیا سرتاج ایک میری چھوٹی جی گل تسی پوری کر دیو پھر مقدر دی فکر نہ کرنا مقدر جانے تے حسنین دا نانا جانے. آکھیا دس کیا کہ تیرے گھوڑ کول عربی نسل دا گھوڑا تیار ہے موجود ہے جلدی کر 80 میل فاصلہ مکے جا میری بہن ام حبیبہ دے دروازے تے جا کے دستک دے تے انہاں نو جا کے عرض کر کے رب تواڈی ہمشیرہ نو بیٹی عطا فرمائیے محبوب نو آکھو کہ ساڈی دھی دا نام تے رکھو چاہو کہ مصطفیٰ نے نام رکھ دیتا نا تے پھر مقدر دی فکر نہ کری مقدر جانے تے محمد عربی جانے. گرامی قدر حضرات ابو مرہ آئے در رسول کے دستک دیتی ام حبیبہ پاک نے دروازہ کھولیا کون جواب آیا تواڈی ہمشیرہ دا شوہر ابو مرہ آیا رب بیٹی عطا کیتی ہے مصطفیٰ نو آکھو ساڈی دھی دا نام رکھو. بڑی توجہ میرے کریم آقا دی بارگاہ چ حضرت جناب ام حبیبہ حاضر ہویاں عرض کیتی آقا میری ہمشیرہ نو اللہ نے بیٹی عطا فرمائی ہے او دا نام تے تسی رکھو چ اپنی زبان حال نال. میرے مصطفیٰ کریم علیہ السلام ابو مرہ دے کول آئے فرمایا ابو مرہ تیری بیٹی دا نام تا میں رکھنا لج کون نہیں پیسی میں رستے تے آ گیا بڑی مہربانی نام تے میں رکھنا نام دی لج کون نبھائے گا. ابو مرہ نے رو کے عرض کی تھی کملی والے تسی اپنی زبان حال نال میری بیٹی دا نام رکھو جب میں زندہ ہویا تے لج انج دی نبھاواں گا دنیا قیامت تک یاد کرے گی. جنہ بندے تاریخ سنیے میرے اس جملے تے تے تک پہنچ جان کے کہ میں آکھنا کی چاہنا میرے کریم آقا دے نال پیار کرنے والے ہو میرے آقا علیہ السلام دی بارگاہ ابو مرہ عرض کر دینے آقا لج میں نہیں بھاواں گا نام رکھو. میرے نبی نے فرمایا ابو مرہ جا تیری بیٹی دا نام ہے محمد نے لیلہ رکھیا تیری بیٹی دا نام میں محمد نے لیلہ رکھیا. لیلہ نام رکھوا کے ابو مرہ واپس آ گئے. وقت گزرتا چلا گیا میرے مصطفیٰ دا وصال ظاہری ہویا مکی زندگی گزاری مدنی گزاری وصال ظاہری ہویا میمونہ دی بیٹی جناب لیلہ جوان ہو گئی. توجہ ہے بڑی مہربانی. آؤ نظرہ میرے مسلمان بھائیوں میرے امام الانبیاء نال پیار کرن والے ذرا توجہ فرمایا جی جناب لیلہ جوان ہو گئی ہیں. ابو مرہ دی خدمت کے اندر جناب میمونہ عرض کر دیا میں سرتاج بیٹی جوان ہو گئی میں ماں میرا حق بندا ہے میں تانوں اطلاع دیواں بیٹی جوان ہو گئی خدا کوئی جوڑ تلاش کرو. میرے مسلمان بھائیوں ابو مرہ دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے زارو قطار رون لگ پے نے. جناب میمونہ سوال کر دیا نے سرتاج بیٹی جوان ہو گئی رون دی وجہ کی ہے. آپ نے فرمایا یہ سواستے رویا سا میں بیٹی دے مقدر تے جس بیٹی دا نام مصطفیٰ نے رکھیا ہے او دا جوڑ میں کنے تلاش کراں اس بیٹی دا جوڑ کتھوں ملے گا او دے واسطے میں رشتہ کتھوں تلاش کراں. جناب میمونہ دی اکھاں وچوں آنسو آئے نے رو کے عرض کیتی سرتاج اگے سفر کیتا سی مکے گیا سی ہن میری چھوٹی جئی گل تے عمل کر لو. فرمایا کی گل جواب آیا ہن سواری تے سوار ہو جا مدینے چلا جا میری ہمشیر جناب ام حبیبہ دے دروازے تے جا کے دستک دے دے ہاتھ جوڑ کے عرض کری کہ نبی دے گھر والی ساڈی بیٹی جوان ہو گئی جدا نام مصطفیٰ نے رکھیا ہے او دا جوڑ تسی تلاش کرو ساڈی بیٹی دے رشتے دا فیصلہ تسی کرنا ہے. جناب ابو مرہ سواری تے سوار ہوئے نے چلدے چلدے جناب والا مدینہ پاک آئے نے. ذرا توجہ کریں آج ایمان تازہ ہو جائے گا. جناب ابو مرہ جس ویلے مدینے آئے نے حضرت جناب ام حبیبہ دے دروازے تے دستک دیتی میرے نبی دی گھر والی نے پوچھیا کون جواب آیا مومنہ دی ماں میں تواڈی ہمشیرہ دا گھر والا ابو مرہ آیا. فرمایا ابو مرہ کنے آئے جواب آیا تواڈی پانجی جوان ہو گئی میں تواڈی ہمشیرہ دا پیغام لے کے آیا جس بیٹی دا نام مصطفیٰ نے رکھیا
آئے خدا جوڑ تسی تلاش کرو. حضرت جناب ام حبیبہ نے جس ویلے سنیا آپ نے فرمایا ابو مرہ بڑے اچھے وقت دے اندر آئے چادر تطہیر دی بکل ماری نال ایک دروازے تے دستک دیتی جس دروازے واسطے اللہ دا قرآن اعلان کر دے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. جس ویلے جناب والا اس دروازے تے دستک دیتی جناب حیدر کرار دروازے تے آئے نے. ذرا توجہ کریں آج ایمان تازہ ہو جائے گا. حیدر کرار جس ویلے دروازے تے آئے نے آپ نے آ کے پوچھا امی جان میرے وال پیغام بھیج دیں دے. امی جان تسی کس واسطے تشریف لے آئے جی؟ حضرت جناب ام حبیبہ نے جواب دیتا آپ نے فرمایا یعنی ہمیشہ پیاسا چل کے پانی والا ہوندا ہے کدے پانی پیاسے وال نہیں گیا. علی میں تیرے بوئے تے سوالی بن کے آئی ہوں. فرمایا امی جان حکم ہوئے. جناب حضرت ام حبیبہ نے فرمایا آپ نے فرمایا یعنی میری پیمری بیٹی عزیزان گرامی توجہ کریں آج ایمان تازہ ہو جائے گا. میرے جملے ضائع کرنے والے نہیں شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. میں کچھ پیغام دینا چاہنا ہوں. حضرت جناب حیدر کرار آپ دی خدمت کے اندر جناب حضرت ام حبیبہ عرض کر دیا نے علی میری بانجی جوان ہو گئی. جناب والا میں تواڈی بارگاہ وچ آئی ہوں میری بانجی جوان ہو گئی. ابو مرہ دی بیٹی جوان ہو گئی. علی تیری جوڑی جوان ہے. میں تواڈے دروازے تے آئی ہوں میری بانجی دی اے جناب والا میری ہمشیرہ دی بیٹی جناب لیلا دا رشتہ تسی اپنے شہزادیاں واسطے لے لو. عزیزان گرامی جس ویلے اینی بات ہوئی جناب حیدر کرار کرم اللہ وجہ الکریم نے فرمایا آپ نے فرمایا امی جان تواڈی بیٹی دا نام کیے تواڈی بانجی دا نام کیے. حضرت جناب ام حبیبہ نے جواب دیتا آپ نے فرمایا علی میری بانجی دا نام لیلا ہے. حیدر کرار دیاں اکھاں وچوں آنسو آئے نے رو کے فرمایا امی جان اگر نام لیلا ہے جلدی کرو جا کے ابو مرہ نو آکھو تیاری کر میں مارا جل بحرین دا چھوٹا موتی حسین لے کے تواڈے دروازے تے آ رہا ہوں. میں حسین دی برات لے کے میں شہزادہ حسین دی برات لے کے میں تواڈے دروازے تے آ رہا ہوں. محب آل رسول ذرا توجہ کریں آج جس ویلے اینی بات ہوئی حضرت جناب ام حبیبہ دروازے تے آئیاں نے آکے آکھیا توجہ کرنا آکھیا ابو مرہ مبارک ہوئے علی مارا جل بحرین دا چھوٹا موتی حسین لے کے تیرے دروازے تے آ رہا ہے جا ذرا جلدی کر تیاری کر. حضرت جناب ابو مرہ دی خوشی دی انتہا نہ رہی. علی جلدی نال بار تشریف لے آئے نے. آپ نے فرمایا ابو مرہ توجہ کریں آج فرمایا ابو مرہ علی دا ایک سوال ہے. ابو مرہ جواب دے آج جناب ابو مرہ عرض کر دینے آقا حکم ہوئے. فرمایا ہمیشہ بیٹیاں والے چل کے بیٹیاں والیاں دے دروازے تے جاندے نے. ابو مرہ بات دی سمجھ نہیں آئی تم بیٹی والا چل کے علی دے دروازے تے کنے آئے. ابو مرہ نے جڑا جواب دیتا دل نو تڑپا دین والی بات ہے. ابو مرہ دیاں چیخاں نکل گئیاں رو کے عرض کیتی علی یہ تے ایک وار آیا اگر لکھاں وار بھی آنا پوے کوئی اعتراض نہیں. فرمایا ابو مرہ کس واسطے عرض کیتی علی میری بیٹی جے فاطمہ دی نو بن جائے ابو مرہ نو ہور کی چاہیدہ ہے. آقا میری بیٹی فاطمہ دی نو بن جائے گی اس دہلیز دی میری بیٹی نوکر بن جائے گی جس دہلیز تے آ کے جبریل بھی نوکری کردہ ہے میکائیل بھی نوکری کردہ ہے. جناب حیدر کرار نے فرمایا جلدی کر میں حسین کو دلہا بنا کے تیرے دروازے تے آ رہے ہوں. میرے مسلمان بھائیوں ابو مرہ جس ویلے چلنے لگے نے حیدر کرار نے رو کے فرمایا آپ نے فرمایا ابو مرہ یہ بیٹیاں والیاں دیاں نکاحاں دیاں شرطاں بھی ہوندیاں نے. فرمایا ابو مرہ تیری بھی کوئی شرط ہے تے دس. جناب ابو مرہ نے ہاتھ جوڑ کے عرض کیتی علی توجہ کریں آج عرض کیتی علی میری بیٹی
फातिमा दी नौ बन गई, मैं कौन आ शर्तां रखण वाला। अली मेरे तो बड़ा खुश नसीब इस कायनात के अंदर है ही कोई नहीं। जनाबे हैदर करार ने फरमाया ना ना अबू मुर्रा तेनों शर्त रखनी पवेगी, क्योंकि तू बेटी वाले बेटियां वालियां दियां शर्तां होंदियां ने। हुण जरा तवज्जो करी, जिहड़ी अबू मुर्रा ने एक शर्त पेश की थी, अर्ज की अली खाल के कायनात ने मैनू बड़ा रिज़्क अता कीता, मैं बहुत बड़ा ताजिर हां, सारा मक्का बरात नाल ले आया जे, सारा मदीना ले आया जे, मेरे निकाह दी शर्त वे तुसी बरात नाल जरूर तशरीफ ले आया जे। मैं इस घर दी इज्जत इस घर दी अजमत इन्हां जुमलियां दे अंदर बयान करन लगा। हुण जरा तवज्जो करी, इस जुमले वास्ते मैं मेहनत करके आया। हैदर करार दी बारगाह विच अर्ज कर देने आका तुसी बरात नाल जरूर आया जे। अली पाक ने जवाब दिता, आपने फरमाया अबू मुर्रा गादी अब्बास सरमदार बराती होवेगा, हसन मुजतबा बराती होवेगा। फरमाया अगर मैं ना आया तो इहदे अंदर हर्ज की है। अर्ज की अली तुहाडा आना जरूरी है, क्योंकि तुसी अपनी बेटी नूं अपने हत्थां नाल उठा के मेरे घर विचों उठा के डोली के अंदर तुसी बिठाना है। अली पाक दी अखां विचों आंसू आ गए, रो के फरमाया अबू मुर्रा ये काम ते धियां दे बाप करदे ने, हमेशा बाप अपनी बेटी नूं उठा के डोली के अंदर बाप बिठांदा है। ये अबू मुर्रा ये जिम्मेदारी अली नूं किस वास्ते दे रहा है। जेड़ा अबू मुर्रा ने जवाब दिता क़यामत दा जुमला ऐ पढ़े लिखिया बाप तशरीफ फरमाओ। अबू मुर्रा ने जवाब दिता अली बेशक बेटी मेरी है, मेरे घर पैदा हुई, उन्हें पालन के अंदर मेरा किरदार है, लेकिन अली मेरे हत्थां विच ओ तहारत नहीं, मेरे हत्थां विच ओ पाकी नहीं कि मैं फातिमा दी नौ नूं हथ ला के डोली विच बिठा दियां। अली बेशक ओ बेटी मेरी है, पर मेरे हत्थां विच ओ तहारत नहीं, मेरे हत्थां दे अंदर ओ पाकी नहीं कि मैं फातिमा दी नौ नूं हथ ला के डोली विच बिठावां। मेरी मिल्लत दे नौजवानों जिस वेले इन्नी बात हैदर करार ने सीने नाल ला लिया। फरमाया अबू मुर्रा तू मोहब्बत दा हक अदा कर दिता है। जनाबे हैदर करार करमल्ला वजहुल करीम आपने फरमाया जल्दी कर, मैं हुसैन को दुल्हा बना के आ रहा हूं। मेरे मुसलमान भाइयों जिस वेले इन्नी बात हुई हुसैन दी बरात चढ़ी, जरा तवज्जो करी, जिब्रील बराती है, जिब्रील बराती, मिकाईल बराती, जिथों दा दुल्हा होवे बराती भी उत्थों दे हुंदे ने ना। ते ईमान नाल दस अबू मुर्रा दी बेटी नूं अपनी नौं बना के डोली विच बिठा के जिस वेले एक काफिला वापस टुरिया ना, बरात वापस चली। तवज्जो मेरे वल करना, खत्म दा सामान जो ही आएगा उसी वक्त इंशाअल्लाह मैं गुफ्तगू समेट देंगा। जिस वेले बरात वापस चली ना, बरात रस्ते विच जांदी पई ते जनाबे उम्मे लैला ने चादर हलाई, चादर नूं हरकत दी। जनाबे इमाम करबला नवासे रसूल की गरगोशे बतूल जनाबे इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु आप नाल पे टुरदे ने, ते जदों चादर हली ना ते इमाम करबला नूं पता लग गया कि लैला कोई गल करना चाहती है। इमाम करबला करीब आए, फरमाया लैला खैर है? अर्ज की शहजादे एक छोटी जी गुजारिश करना चाहनी हाँ। इमाम करबला करीब आए तो जनाबे लैला ने अर्ज की शहजादे मैं पहली बार मदीने चलिया, हाथ जोड़ के अपील करनी आ, जदों तेरी मां की चौखट आवे ना तो मैनू दस दे, जदों बतूल का घर आवे ना मैनू दस दे, मैं तैयारी कर लवा। जनाबे इमाम करबला ने फरमाया लैला फिक्र न कर। बरात जिस वेले मदीनतुर रसूल बतूल ज़हरा दे घर दे करीब आई, इमाम करबला ने करीब आके फरमाया लैला बतूल दा घर आ गया। जिंदा जागदा बंदा सुभान अल्लाह फरमाए, बतूल दा घर आ गया। अर्ज की थी शहजादा इन्हों आखो जरा मेरी डोली जमीन ते रखन। डोली जमीन ते रख दी गई। शहजादे जरा पर्दे का इंतजाम करो। पर्दे का इंतजाम हो गया, चादर तान लिया गई। जनाबे लैला डोली विचों उतरिया ते आके सिर रखिया दहलीज़े बतूल थे, ज़हरा दी चौखट ते सिर रखिया ते ज़ारो कतार रोइया। जनाबे अली पाक करीब आए, आपने करीब आके फरमाया
فرمایا لیلا کی گل ہے؟ چوکھٹ بطول تے سر رکھ کے رومن دی وجہ کی ہے؟ ایڈی زارو قطار تے دکھا نال رون دی کیوں ہے؟ جناب لیلا نے جواب دیتا علی رومن آتے کی کرا کتھے مہر علی کتھے تیری سرا؟ علی میں ابو مرہ دے گھر جمن والی، میں وادی طائف کے اندر پیدا ہونے والی، میں نو بطول دی رب نے چوکھٹ عطا کی تھی، میں رونیاں پئی، میں بطول دی چوکھٹ تے سجدے کرنیاں پئی، شکر عطا پئی کرنیاں کہ مالکا ابو مرہ دے گھر پیدا کر کے بطول دے گھر دی نکرانی بنا گئی، تیرا شکر ہے۔ جناب علی پاک نے حضرت جناب فضہ والی اشارہ کیتا، فضہ دا تعارف پیش کران کہ ایک کوئی صفت دی غلام نہیں، فدا حسین عاجز صاحب ذکر کر دے سن پہ، ایک کوئی صفت دی غلام نہیں، فضہ دے بارے علماء کو لو پوچھ، اے ملکہ حبشہ، ملک حبشہ دی ملکہ بادشاہ، اے شاہی تخت تے بیٹھی، 5 کڑیل جوان پتر سامنے بیٹھے تے پترانو سامنے بٹھا کے تخت تے بیٹھ کے آندی ہے پترو بادشاہی بڑی کر لیے جے اجازت دیو تے مدینے والے سیدہ دی نوکری نہ کر لو ماں۔ انہاں کیا اماں شاہی چھڑ کے نوکری کیویں کریں گی؟ انہیں کیا پترو میں نوکری کراں گی قیامت تک دنیا یاد کرے گی۔ فضہ نے شاہی تخت چھڑیا، وہ سارے پروٹوکول تے ساریاں شاہیاں چھڑیاں تے بطول دے گھر دیا کے صفائی کرن لگ پئی۔ اس فضہ نو جناب علی پاک نے فرمایا فضہ ذرا لیلا نو اندر لے کے چل۔ جناب فضہ آئیاں، لیلا پاک دے کندھے تے ہاتھ رکھیا، اندر لے کے داخل ہوئیاں۔ گرامی قدر حضرات لیلا نے انج 4 چفیرے نظر ماری تے پوچھیا فضہ کوئی حسین دا لگدا بھی ہے؟ گل ختم ہو گئی، کوئی حسین دا لگدا بھی ہے؟ جناب فضہ نے جواب دیتا او سامنے جڑے نور دے دیوے پہ بلدے نے نا، ایک زینب ہے ایک کلثوم ہے، جا انہاں دے قدمی پہ جا قیامت تک جنت دیاں حوراں تیرے قدم چمدیاں رہن گیاں۔ جناب لیلا دوڑی جا کے حضرت زینب دے قدمہ تے گرن دا ارادہ کیتا، ایک ہاتھ جناب زینب نے پکڑیا، ایک ام کلثوم نے پکڑیا۔ گرامی قدر حضرات ایک ہاتھ زینب چمیا، ایک ہاتھ جناب ام کلثوم نے چمیا۔ آندھی شہزادیو میں ہاتھ چمامن نہیں آئی، میں تے تواڈے تلوے چمن آئی ہاں، میں تے تواڈے گھر دی خاتمہ بن کے تواڈے قدماں دے بوسے لین آئی ہاں۔ جناب زینب پاک نے فرمایا لیلا تیرے ہتھاں دی مہندی سلامت رہے، تیرے ہتھاں دی مہندی سدا سلامت رہے، میں تیرے ہاتھ اس واسطے پہ چمنیاں اج نہ ہتھاں وچ مہندی سجیے کربلا وچ نہ ہتھاں نو رسیاں وجنیاں نے۔ گرامی قدر حضرات وقت دے دامن وچ وسعت نہیں، کربلا دے میدان وچ میں مجبور ہوواں گی، میرے کولوں انہاں ہتھاں نو بوسہ نہیں دتا جائے گا۔ اج دل دیاں ریچاں پوریاں کرنیاں کہ اج انہاں ہتھاں وچ مہندی سجیے کربلا وچ رسیاں وجنیاں نے، میں اپنے دل دیاں ریچاں پوریاں کرنیاں پئی۔ گرامی قدر حضرات بارگاہ سمدیت اندر دعا ہے کہ خالق لم یزل ذکر آل رسول دا صدقہ، اس پاک گھرانے دے ذکر دا صدقہ، انہاں دے امتحانات دا صدقہ اللہ تعالیٰ ملک صاحبان دی والدہ محترمہ نو جنت الفردوس دے اندر عرفہ و اعلیٰ مقام عطا فرمائے۔ اللہ کریم انہاں دی قبر انور تے کروڑا رحمت برکت اندر نزول فرمائے۔ یار زندہ صحبت باقی باقی دعوانا ان الحمدللہ رب العالمین۔